بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ تساں سارے ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ سب تو پہلا میں تساں نوں انتہائی شکر گزار ہاں کہ اج تساں ویڈیو تکنے واسطے ٹائم کڈیا۔ اج دی ویڈیو انتہائی مختصر ہو سی، لیکن خوبصورت خوبصورت نظارے ہو سن، دلکش نظارے۔ پانی کی آواز سنو، ماشاءاللہ بڑی سکون والی آواز ہے۔